بسم اللہ الرحمن الرحیم۔ پنجابی صوفی رنگ چینل تے آؤن والے سب دوستاں نوں میری طرفوں السلام علیکم۔ ایہہ تسی اک سکرین شاٹ ویکھ رہے ہو، جیہدے وچ تسی ویکھ سکدے ہو کہ دو ویڈیو نیں، پاپولر ویڈیو۔ پہلی ویڈیو جیہڑی اے، اوہ نعت رسول مقبول اے، اوہنوں تقریباً 2 سال دا عرصہ ہو چکیا اے۔ جیہڑی دوسری زیادہ پاپولر ویڈیو اے، اوہنوں 8 ماہ ہوئے نیں۔ ایہہ ویڈیو میں چوہدری احسان اللہ وڑائچ، اللہ تعالیٰ اوہناں دی مغفرت فرماوے، اوہناں دی وفات توں 3-4 روز بعد بنائی سی۔ ایہدے وچ نہ تے کوئی کلام اے، نہ ایہدے وچ کوئی ساز وجے نیں، نہ کوئی ایہدے وچ میں کوئی فلسفہ بیان کیتا اے، نہ کوئی میں کہانی بیان کیتی اے۔ تے کی وجہ اے کہ اس ویڈیو نوں 34,000 بندے نے ویکھیا اے؟ میرا ذاتی خیال اے کہ چوہدری احسان اللہ وڑائچ، اوہناں دی کمی کدی وی پوری نہیں ہو سکدی۔ کم چلدے رہندے نیں۔ ایہہ 34,000 بندہ، ایہنوں افسوس سی چوہدری احسان اللہ وڑائچ دی موت دا، تے موت وی جیہڑی اچانک آ گئی۔ اس موت نے اوہناں دے کئی مداح جیہڑے نیں، کئی پسند کرن والے جیہڑے نیں، اوہناں نوں افسردہ کر دتا۔ جیہڑے بڑا انتظار کردے سن، بڑی بے چینی نال یوٹیوب چینل تے سرچ کردے سن کہ کدوں چوہدری احسان اللہ وڑائچ صاحب دی نویں ویڈیو آوے۔ جدوں میں اس طرح دیاں چار پنج ویڈیو اوہناں دی وفات تے بنائیاں تے میں اپنے قدرداناں اگے وعدہ کیتا سی کہ میں تہاڈی خدمت دے وچ بابا جی احسان اللہ وڑائچ دے بارے چ وقتاً فوقتاً ویڈیو بناندا رہواں گا۔ لیکن میں چار پنج ویڈیو توں بعد ویڈیو نہیں بنا سکیا، اوہدی معذرت۔ کئی قدرداناں نے اس وقت وی فون کر کے، میسج کر کے مینوں کہیا کہ تسی چوہدری صاحب دے بارے چ سانوں کوئی ویڈیو بنا کے اوہناں دے بارے چ دسدے رہو۔ کجھ قدردان دوبارہ فرمائش کر رہے سن کہ چوہدری صاحب دے بارے چ کوئی ویڈیو اپلوڈ کرو۔ چوہدری صاحب بڑے با اخلاق، بڑے ملنسار، بڑے مہمان نواز سن۔ ایہی وجہ اے کہ میرے سمیت کئی ہور لوک جیہڑے نیں، ہجے تک اوہناں دے بارے چ، اوہناں دی یاد دے وچ ویڈیو بنا رہے نیں تے لوک اس ویڈیو نوں ویکھدے وی نیں، پسند وی کردے نیں۔ اج میں اک واقعہ تہاڈے سامنے بیان کراں گا۔ میں پہلے وی تہانوں دسیا اے کہ چوہدری صاحب دا وڈا پن سی، اوہ مینوں روز بلا ناغہ خود کال کردے سن۔ حالانکہ کئی لوکی اوہناں نوں کال کردے سن تے چوہدری صاحب مصروفیت دی وجہ توں اوہناں دی کال دا جواب نہیں سن دے سکدے۔ لیکن مینوں ایہہ اعزاز حاصل اے الحمدللہ کہ بابا جی احسان اللہ وڑائچ مینوں بلا ناغہ کال کردے سن۔ اک دن کی ہویا کہ اوہناں نے کال نہ کیتی۔ کجھ دیر ہو گئی، گھنٹہ دو ہوئے، اوہناں دی بعد وچ کال آئی۔ میں کہیا، بابا جی، خیر تے ہے، تسی اج لیٹ کال کیتی اے، جس ٹائم تسی کال کردے ہو اس ٹائم کال نہیں آئی۔ بابا جی کہندے نیں کہ اج میں شیر موڑ گیا ساں۔ تہانوں دسدا چلاں کہ شیر موڑ بہل پور توں چوپالے جاندیاں رستے دے وچ اک چوک اے، اڈا اے، جیہدا ناں شیر موڑ اے۔ بابا جی کہندے نیں کہ شیر موڑ اک حکیم اے، اوہنے مینوں چھوٹا شہد منگوا کے دتا اے۔ کافی دناں توں میں اوہنوں کہیا سی تے اج اوہ میرے واسطے شہد لے کے آیا سی۔ اوہنے مینوں کال کیتی تے میں اوہ شہد لین گیا ساں۔ خالص شہد اے چھوٹا، پہلے وی 2-3 سالاں توں مینوں اوہ شہد دے رہیا اے۔ میں کہیا، بابا جی، بڑی گل اے کہ اج دے دور دے وچ اگر چھوٹا شہد ملدا اے اور ایہناں سردیاں دے وچ، ایہہ تے بڑی ہی فائدہ مند چیز اے۔ میرے منہ وچوں نکل گیا کہ بابا جی، کیا اوہدے کول ہور وی شہد ہے یا بس ایہی سی؟ بابا جی کہندے نیں، نہیں، اوہنے 2-3 کلو منگوایا اے، 1 کلو میں لے آیا واں تے اوہ کہہ رہیا سی کہ 1 کلو میں آپ رکھنا اے تے 1 کلو جیہڑا باقی بچے دا اوہ وی میں ویچ دینا اے۔ اچھا، میں اینی گل کیتی اے، پہلے میں تعریف کیتی اے کہ خالص شہد ملنا بڑی گل اے، اج دے دور چ اگر مل جاندا اے۔ میں تے پچھلے دنوں لبھدا رہیا لیکن مینوں نہیں ملیا۔ اچھا، 3-4 دن گزر گئے، بابا جی دی مینوں کال آئی، مینوں کہندے نیں، اعجاز، میں تیرے واسطے 1 کلو شہد حکیم کولوں لے لیا سی۔ میں کہیا، بابا جی، میں تے تہانوں صرف کہیا سی کہ بڑی گل اے کہ اج دے دور چ تہانوں خالص شہد مل گیا اے۔ میں ویسے ہی پچھیا سی کہ کیا اوہنے ہور وی منگوایا، چلو میں اودے آؤندا تے میں خود حکیم نوں مل کے لے لیندا۔ بابا جی کہندے نیں، نہیں، میں جیہڑا ہے نا اوہ تیرے واسطے شہد لے لیا، جدوں تیرا چکر وزیرآباد لگدا ہے، جدوں توں اگے آئیں گا تے میرے کولوں توں شہد لے لویں۔ اچھا، میں بابا جی نوں نا اک لطیفہ سنایا پنجابی دا۔ میں کہیا، بابا جی، اک میرزادہ سی تے اوہ اپنے پیراں دے اگے ملازم رہ پیا۔ اوہدی 10,000 تنخواہ مقرر ہوئی۔ جدوں مہینہ ہویا تے پیراں نے میرزادے نوں سدیا، اوہنوں کہیا، میرزادے، مہینہ ہو گیا ہے، توں مینوں ایہہ دس کہ توں 10,000 دی دعا لینی ہے یا تنخواہ لینی ہے؟ میرزادہ ڈر گیا کہ اگر میں کہواں گا کہ نہیں، مینوں تنخواہ دیو تے پیراں دی مینوں دعا نہ ہوئی تے فیر تے میرا نقصان ہو جائے گا۔ میرزادہ کہندا، جی تسی مینوں دعا ہی دے دیو۔ پیر صاحب نے دعا دتی، اوہدا 10,000 مار گئے۔ خیر، اک مہینہ ہور لنگھ گیا۔ ہن میرزادہ پریشان، اک غریب آدمی جیہدے کول ہور کمائی دا ذریعہ نہ ہووے، اوہدا مہینے بعد صرف دعا اوہنوں دے دتی جائے تے فیر پریشانی تے بندی ہے۔ اوہ خیر کسے سیانے بندے اوہنوں ویکھیا کہ بڑا پریشان ہے۔ اوہنے کہیا، میرزادیا، کی گل ہے؟ اوہنے کہیا، جی بس کوئی گل نہیں۔ میرزادہ ڈردا سی کہ میں پیراں دی گل کس طرح ایہنوں دساں یا پیراں دا گلہ کیویں کراں۔ خیر، اس بندے نے کہیا بھئی مینوں دس، شاید میں تینوں کوئی چنگا مشورہ دیاں۔ میرزادہ کہندا، جی ایس ایس طرح میں پیراں دا ملازم ہویا، مہینہ ہویا تے پیراں نے مینوں کہیا کہ 10,000 لینی یا دعا لینی آ۔ تے میں کہیا، جی تسی مینوں دعا ہی دے دیو، کیوں مینوں ڈر سی کہ اگر پیراں نے مینوں دعا نہ دتی تے میرا کوئی نقصان نہ ہو جاوے۔ اوہ بندہ کہندا ہے، میری گل سن۔ اوہنے کن دے وچ اوہنے کوئی گل کیتی۔ مہینہ پورا ہویا سی، اوسے طرح میرزادہ پیراں کول آیا۔ پیراں نے کہیا، میرزادیا، سانوں پتہ ہے مہینہ پورا ہو گیا ہے، توں دعا لینی ہے کہ تنخواہ لینی ہے؟ میرزادہ کہندا ہے، پیر جی، اس طرح کرو کہ 9990 روپے دے دیو تے 10 روپے دی مینوں دعا دے دیو۔ میں بابا جی نوں لطیفہ سنایا، میں کہیا، بابا جی، اس طرح کرو کہ 200 روپیہ، 5200 دا شہد آیا سی۔ میں کہیا، بابا جی، 200 اپنے اخلاق پیار واسطے اوہ میرے کول نہ لوو تے باقی جیہڑا ہے نا اوہ 5000 میرے کول لے لوو۔ بابا جی کہندے نیں کہ نہیں، میں تینوں تحفہ دینا ہے، میں تیرے کول پیسے نہیں لینے۔ گل کرن دا مقصد ایہہ وے کہ اکثریت جیہڑی گاؤن والیاں دی اے، اور ایہہ حرج وی کوئی نہیں، آخر اوہناں دا ایہہ کاروبار ہے۔ جنہاں لوکاں دا ایہہ کاروبار ہوندا ہے، اوہ اگر پیسے دا لالچ کردے نیں تے کوئی حرج نہیں۔ لیکن بابا جی احسان اللہ وڑائچ، اوہناں دی ترجیح کمائی نہیں سی۔ مینوں پتہ ہے کہ جیہڑی اپنی سنگت دے نال جاندے سن، اوہناں نوں اپنے کولوں سگرٹ پانی لے کے دیندے سن۔ اس توں علاوہ وقتاً فوقتاً کوئی وی موقع ہے، موسم دے لحاظ نال جرسیاں، سوٹ، سارا کجھ اوہناں نوں لے کے دیندے سن، حالانکہ سنگت نوں اوہناں دے برابر حصہ وی ملدا سی۔ اس لئی بابا جی احسان اللہ وڑائچ باقی لوکاں نالوں مختلف سن۔ اوہناں دا اخلاق، اوہناں دا پیار، اوہناں دا ورتن ورتان، اوہناں دی ملنساری، اوہناں دی مہمان نوازی، اوہ ہمیشہ یاد رہوے دی۔ جیہڑے لوک اوہناں نوں ملے نیں، اوہ میری اس گل دی تائید کرن گے کہ بابا جی احسان اللہ وڑائچ نرے اک گاؤن والے نہیں سن، اوہ اک عظیم انسان سن، جنہاں نوں پتہ سی کہ میں آؤن والیاں دی خاطر کس طرح کرنی ہے، میں مہمان نوں رحمت سمجھنا ہے، میں اخلاق نال پیش آؤنا ہے۔ ایہہ ساریاں خوبیاں میرے مالک نے اوہناں وچ رکھیاں سن۔ تہاڈا بہت بہت شکریہ۔ اللہ حافظ۔